بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سنگیو، بھیک صابر صابری تہاڈی سیوا چ حاضر اے۔ اک نویں غزل لے کے حاضر ہویاں تے پیش کر رہیاں کہ کس طرح بنے سیانی اگ، کس طرح بنے سیانی اگ، پی گئی اکھ دا پانی اگ۔ کس طرح بنے سیانی اگ، پی گئی اکھ دا پانی اگ، سینے دے وچ دھخدی رہندی، سینے دے وچ دھخدی رہندی، دے گیا پیار نشانی اگ۔ تے ککھ نہ رہنی گولی جوگی، ککھ نہ رہنی گولی جوگی، ماں موئی بچے کھانی اگ۔ ککھ نہ رہنی گولی جوگی، ماں موئی بچے کھانی اگ۔ میتھوں اکھ بچا کے سلگے، میتھوں اکھ بچا کے سلگے، جیوں ایہہ میری کانی اگ۔ عشق دی ٹھیکیداری لے کے، عشق دی ٹھیکیداری لے کے، پینا لہو تے کھانی اگ۔ عشق دی ٹھیکیداری لے کے، پینا لہو تے کھانی اگ۔ چنگا ویلا سی جد رل کے، چنگا ویلا سی جد رل کے، سیکن لئی دکھانی اگ۔ چارہ کر گدا کوئی آپے، چارہ کر گدا کوئی آپے، میتھوں ہوئی اتانی اگ۔ کس طرح بنے سیانی اگ، پی گئی اکھ دا پانی اگ۔